صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا اسلام نو ضرورت جس ویلے پیش آئی اسلام نو ضرورت جس ویلے پیش آئی ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا پوچھے عاشق صحابی دسو پسند کی دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا صدیق والے اوتھے صدیق دائے فاروق دا بھی اوتھے اوتھے صدیق دائے فاروق دا بھی اوتھے اوتھے صدیق دائے فاروق دا بھی اوتھے طیبہ دی جس جگہ تے دربار مصطفیٰ آئے ہائے طیبہ دی جس جگہ تے دربار مصطفیٰ طیبہ دی جس جگہ تے در